لله العلي الكبير المتعال نسلم ونصلي على صاحب الجمال نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا يزال ونشهد أن من هو سند الوراء سيد الكائنات فخرا إمامة سيادة إقامة نبوة ورسالة للكائنات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز حاضرین، بزرگوں، عزیزوں، مخلص مسلم دوستو، السلام علیکم۔ اج دے دستور اور اس عام رواج دے مطابق تساں دیکھ رہے ہو کہ نہ ایک قرآن و سنت دے واز کرن دا اے موقع ہے، نہ موسم ہے، نہ انتظام ہے، مگر چونکہ تساں حضرات جوک در جوک تشریف گھن آئے ہو، کٹھے ہو گئے ہو، اساں بھی تکے تھوڑے کھا کھو کے تواڈی
خدمت وچ حاضر تھی چکے ہیں۔ اس واسطے لازمی ہے کہ اللہ دی توفیق اور عنایت دے نال حصہ بقدر جسہ کچھ نہ کچھ ایسے کلمات اللہ پاک بخشے جنہاں دے ذریعے میری اور تساں سب حضرات دی دونوں جہاناں دے اندر نجات اور کامیابی ہو ونجے۔ اس واسطے عام مسئلہ یا تقریراں دا اے وقت نہیں، ایک بنیادی اصول اللہ دے دین اور اسلام دا اگر سمجھ آونجے تو شاید اساڈے اندر مکمل اسلام اور ایمان دا نقشہ بھی پیدا ہو جائے۔ وہ یہ ہے کہ کلمہ پڑھنے والے مسلمان انسان دا سب تو پہلا زیور اور گہنا جس دے سر تے مسلمان دا اسلام پکا تے پختہ رہندا ہے وہ ہے یقین۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا ہے کہ میری امت کو یقین دے برابر کوئی تحفہ تے انعام اللہ نے نہیں دیتا۔ اگر اے یقین اللہ رب العزت دے کسے بندے کو نصیب تھی ونجے تو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے کہ میں اس بات دا ضامن ہاں کہ اگر میری امت دے کسے بندے کو اسلام دیاں بنیاداں تے یقین کامل تھی ونجے تو میں محمد پاک اعلان کر رہا کہ میری امت دا بندہ اگر کسے وقت او اڑنا چاہے تو اللہ اس نو اڑن دی توفیق دے دے سی، سمندر وچوں پار نکلنا چاہے تو پیراں نال اپنے پانی دے اتے ٹر کے تے سکے پیراں نال پرلے کنارے تے پہنچا دے سی۔ یقین اتنی اعلیٰ چیز ہے۔ یقین ہوئے کس تے؟ اللہ دی کتاب تے محمد پاک دی بات تے۔ اے دو چیزاں زیور تے گہنا ہے، اصل خزانہ ہے امت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا۔ انہاں دے سر دے اتے اے ون کے مکمل ہوندا ہے لا الہ الا اللہ اور محمد الرسول اللہ۔ اللہ دی کتاب تے یقین، رسول اللہ دی بات تے یقین۔ پہلا نمبر ہے اللہ دی کتاب دا، حتیٰ کہ انہاں لوگاں دا ذکر بھی کیتا ہے اللہ پاک نے قرآن مقدس دے اندر جنہوں سب تو پہلے یقین آیا ہے تو اللہ دے قرآن تے اللہ دی کتاب تے یقین آیا ہے۔ او دا نتیجہ نکلیا کہ انہاں صرف اپنے دل دے اندر اللہ دی کتاب مقدس تے یقین رکھیا ہے، اللہ پاک نے ان دے بدلے انہاں دیاں نعتاں تے انہاں دیاں تعریفاں دا مقام عرش برین رکھیا ہے۔ او نیند کر رہے تے اللہ پاک فرماندا ہے کہ او میرے دربار وچ عبادت لکھی جا رہی ہے۔ او دنیا دا کم کر رہے، اللہ دے پاک رسول فرماندے
وہ کھانا کھا رہے ہیں، میاں بیوی آپس وچ گفتگو کر رہے ہیں، مگر اللہ دے دربار دے اندر انہاں دا ایک ایک ساہ تے ایک ایک لمحہ تے لحظہ اللہ دی عبادت بن کے جا رہے ہیں۔ اگر اس مسلمان قوم دے اندر اللہ دی کتاب دے اتے یقین پیدا ہو جائے تو اس مسلمان قوم دے اندر اختلاف نہیں پیدا تھی سکدا، مذہب نہیں وٹی سکدے۔ اس ساری کائنات ہکو مذہب اسلام اللہ چل سکدا ہے۔ اس مذہب دے نام تے لڑائی، دنگا، فساد، فتنہ اے بھی پیدا نہیں ہو سکتا۔ اس ساری اس کائنات دے اندر مختلف مذاہب، مختلف فرقے اے تاں پیدا ہوندے کہ انہاں دا دل دے اندر قرآن مقدس والی کتاب تے یقین ایک نہیں ہوندا۔ کسے نو سرے کولو اللہ دی کتاب تے بات تے یقین ہی نہیں، تے کسے نو اگر ہے تا ادھا یقین کتاب تے ہے، ادھا یقین اپنے اس مولوی یا پیر یا ملنگ دی بات تے ہے۔ حتیٰ کہ تساں اے سمجھ دیو کہ اگر ایک مسلمان دے گھر دے بنیرے دے اتے آ کے بہ کے جے کان بلیندا ہے چا صبح سویرے تا او دا ہاں جڑا تا او تھڑکن لگ ویندا ہے، جو خدا جانے کے بڑسی تے کے، یعنی اس نو ادے یقین آ گیا جو آج میری خیر نہیں، مینوں لٹریشن اج ہوندا ضرور ہے کدو نہ کدو۔ جے اللہ دی کتاب تے یقین ہوندا تا سوال ہی پیدا نہیں ہوندا، ایک کان نہیں سارے جہان دے کتے ہی بھوکن لگ ونجن ہا، اے دے ذہن دے اندر خلش پیدا نہ ہوئے آج خدا جانے آج کے بندا تے کے نہیں بندا۔ اسی طریقے نال ایک آدمی نو آ کے ایک پیر آتا ہے بھئی تو مینوں اے جڑی گاں تے بوہے تے بدھی کھلی ہے یا پوجا تواڑا ہے یہ مینوں جلدی کر دے نہیں تے تھوک سٹے ساؤں تیری چھپری نو بھا لگوائی سی۔ یہ شودا کمبن لگ گیا، اے اگوں آتا ہے دھروئی خدا دی یہی تے تیرے اپنے پیو دی تینوں دھروئی ہے مینوں بچا۔ ایک گاں نہیں نال وچھا ہی لائے وانجتے ہو رہی کائشہ دی ضرورت ہے تے لائے وانج نراض نہ ہو۔ جے اس نو اللہ دی کتاب تے یقین ہوندا تے جویں او گل پہ کریندا کھبے پیر اللہ پولا لا لیندا تے اس نو کوٹ کوٹ کے اکھی نوٹ کے تے کنچ بوڑے دے کے کوٹ کوٹ کے جلے سو توڑی ونجے آتا کیا یار چیتا بھول گیا ہے وات مڈھو شروع کرے نے، مگر اے تاگوں بوتھی چبی کر کے یہی حلق رہتا ہے تے او دھمکی دیون والا ایڈا حرام دا ہے جو دا پیو ہی ستا دلے اچ کوئی نہیں۔ اے مگر اگے ہاتھ جوڑی کھلا جے اے ناراض تھی گیا تے میرے پلے کاش اللہ دی کتاب تے یقین آ جاوے تا 40 سال تک اگر میرا پتر ہے تیرا پتر ہے وچھوڑا پیدا تھی گیا ہے، جتھے ایک بڑا تک بھی نہیں اس دا معلوم جو دنیا دے کہیں حصے اس وقت ہو سی تے کوئی آ کے چاہتا ہے یار ہون تا اتنی مدت گزر گئی ہے کہ تیرے جڑا پترے اس دیاں تا لوائیں کی دا ہی نہ رہیاں اسے دنیا چ، تو کیوں نہ دا ذکر چھیڑ بانا ہے تے بار بار آتا ہے یوسف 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 یوسف۔ اللہ دی کتاب تے یقین ہس، اللہ دی ذات تے یقین ہس تو جواب دیندا ہے جو واقعی ٹھیک ہے 40 سال دا عرصہ گزر گیا ہے میرے پتر دا اتھے وجود دا بوڑا ہی کوئی نہیں ٹھیک ہے، مگر جلے اللہ دے روے تھا تو میری امید دی رسی ڈھلی نہیں ہوندی۔ لا تیسو من روح اللہ فإنہ لا ییس من روح اللہ الا القوم الکافرون۔
مارکا 40 سال تا تھی گیا دنیا دے اندر میرے یوسف دا وجود نہیں. میں مایوس ہونا چاہیدا ہاں مگر صرف دنیا دی گل نہیں, دنیا دا جیڑا مالک ہے میرا اللہ اس کو بے امید ہون دی گنجائش کائی نہیں, بلکہ 40,000 سال ہی گزر ونجے ہاں تاوی میں تھا جیڑا اللہ کو مایوس ہو سی اس جہا کافر جہان چ کوئی نہیں الا القوم الکافرون. اسے واسطے اللہ نے اس قصے نو قرآن چ ذکر کیتا ہے تاکہ اللہ دی کتاب دا بیان ہو وجے. سب تو بڑا زیور تے گہنا مسلمان قوم دا ہے اللہ دی کتاب تے شاباش بولو بولو انہیری دے کٹے ہوئے کہ ہوئے اللہ دی کتاب تے یقین. اے پہلا نمبر ہے. جداں اللہ دی کتاب تے یقین ہوندا ہے تا مکمل ہوندا ہے لا الہ الا اللہ. دوجے نمبر تے ہوندا ہے محمد دی بات تے یقین تا ون او ایمان مکمل ہوندا ہے محمد الرسول اللہ. مسلمان قوم جڑی اج زندگی گزار رہی ہے سب تو پہلا اس نو ہڈیرا اے لگا ہویا ہے کہ اللہ دی کتاب تے یقین کوئی نہیں. پیر دی گل سن سی, مولوی دی گل سن سی, اپنے کہ فقیر دی یا گھگے چولے والے دی یا ملنگ لفنگ ننگ دھڑنگ دی یا کسی چور چپٹ حرامی پر کٹ دی, اس دی گل دا قیمت لے سی سرمایہ لے سی, مگر ایک پاسے او دے گھر دے جالے دے وچ قرآن رو رو کے آیاتاں دس رہا ہو سی, اس دی پرواہ نہ کرے سی. جنہ لوگاں کو اللہ دے پاک رسول نے اسلام سکھایا ہاں انہاں جی میں اللہ دی کتاب تے یقین رکھیا ہے, اللہ جاندا ہے اس دی نظیر تے مثال تواڈے ساڈے اس دور وچ نہیں ملدی. ایک بندہ جو اپنے گھر دے وچوں 200 فرسخ کلومیٹر چ آکھو ایک گھر تو دور نکل گیا ہے, اتھے 200 فرسخ دے بعد آتا ہے اوہو یار بڑی غلطی تھی گئی ہے, نال اللہ آتا ہے کیوں خیر ہے اکیو تجارت دی خوشی دے وچ چلے ہیں یار مینو اپنے گھر دا کنڈا ڈیون دے خیال نہیں آیا, تالا ہی نہیں ماریا, میریاں 2 بکریاں بدھیاں کھلیاں مڈی موڑا انجے پہ آئے تے اسے تمہارے چا اللہ بلاللہ کریں دیا ٹور پہ ہیں تے سن تے چیتا ہی نہیں رہا, انجے خالی چھوڑ کے آ رہے ہیں. وہ اگو آدھا وات وال جلو تو وہ آدھا یار وال جلو والی گل نہیں, مچھی کو گڈڑ مہنا ہے ہون پچھا نہیں تھے ول دے. ہون او محمد پاک جڑی اللہ دی کتاب دی گل سکھائی آئی اس سے تے یقین کرے یقین انج کرنے ہیں کہ ہون وہ آتا ہے کیویں تو زیادہ پڑھی ودا اسے, وہ آتا ہے میں جڑا کچھ محمد الرسول اللہ دی کو زبان چو سمجھیا ہے وہ اے ہے کہ اللہ رب العزت فرماندا ہے کہ واللہ خیر الوارثین, ساری کائنات دے اگوں پچھوں ساری کائنات دے ساز و سامان دا اصل مالک تے وارث ہے تا کون ہے. جداں او وارث جیندا جاگدا کھلا ہے سانو حسڑن دی ضرورت کائی نہیں, ڈوکھے ہون دی ضرورت نہیں. ہن انج کر تو نال نال میرے آمین آکھیا تے میں اس نو سڈ مرے نا جو اللہ دی کتاب دا حق پورا ہوئے. یعنی اس نو یقین ہے کہ اللہ دی کتاب سچ آکھیا ہے, میں ہن پچھا بھج وگاں تے ونج کے اپنے گھر کو سنبھالاں, اتنا میرے بھجن نال نہیں فائدہ ہونا جتنا ہی تھائیں ٹھوک کے اپنے اللہ کو سڈ کے آکھاں تا فائدہ تھی سی. کیا تھا
اللهم إنك أنت الصاحب في السفر والخليفة في الأهل والمال. اللهم أنت صاحبي في سفر والخليفة في الأهل والمال. اے میرے اللہ ساکوں تا چیتا بھول گیا ہی گھر دا دروازہ بند کر کے نسیا ہے. سانو تا چیتا بھول گیا ہے پر تینوں چیتے بھولن دی عادت کوئی نہیں. تیری کتاب مقدس وچوں تیرے رسول نے ساکوں اے پڑھایا ہے. لہذا جویں تیری کتاب ذالک الکتاب لا ریب فیہ، شک دی گنجائش کائی نہیں. انہیں تیری کتاب دے مسئلے دے اندر بھی شک دی گنجائش کائی نہیں. تے تیری کتاب آکھے لا تقنطوا من رحمت اللہ. ساری کائنات کولوں مایوس تھی ونجو، نبی کولوں، ولی کولوں، پیر کولوں، فقیر کولوں، امیر کولوں، شریر کولوں، نوریاں تو، ناریاں تو، حجریاں تو، شجریاں تو، 14 طبق دی کائنات کولوں مایوس تھی ونجو. پر جتنی مصیبتاں دے پہاڑ تواڈے سر تے ترٹ ترٹ کے ڈھائے رہے ہوون، ایک میں اللہ کولوں بے امید نہیں ہونا. لا تقنطوا من رحمت اللہ. اس واسطے نہ ہن ایتھے اساں نبی کو سڈنے آئے، نہ یا رسول اللہ، یا علی، یا ولی، یا غوث دے نعرے لیندے آئے. کیوں جو ساڈے پلے ایمان دا بوٹا بھی نہیں رہنا. ہن تے اساں سڈنا ہے تے تیری کتاب مقدس دے مطابق سڈنا ہے، تا ان ڈٹھے یار کو سڈنا. اللہم انک صاحبی فی سفری وخلیفتی فی اہلی ومالی. تینوں چیتے بھولن دی عادت کوئی نہیں. جداں تے کو عادت نہیں، ساکوں چیتا جے بھول گیا ہے کنڈے دروازے دیون دا، تے کو تا نہیں بھولا. لہذا سائیں درخواست دے رہے ہیں، میری بکریاں دا بھی دھیان کر، میرے جھگے دا ہی دھیان کر، تے میں مسافر جندڑی آلے دا بھی دھیان کر. ایمان نال دسو اے اللہ دی ذات تے یقین تو بغیر بندہ ہی آکھ سکتا ہے. تہاڈا ساڈا حال تے اے جے 4 قدم باہر نکلے تے 8 ویری موڑ کے پیچھے ویدھا جو دروازے میرے تے کوئی آیا تے نہیں کھڑا. تے جے معلوم تھی وے صحیح تے دورو ڈاک گھن کے آگے تیری ایسی تیسی کیتی تے تو کون ہونا تے کدے پہ پھرنا ہے. کمال دیکھ 200 میل دے تقریباً فاصلے تے اے تا چھوٹ وگیا پیرو ننگا تے حال حال بمبی آویا تو تھوں آکھیا خبردار بتا کو میرے ویڑے دے نیڑے آوے نہ جم کے پیا تھا. اللہ ہون ساڈے پیچھے ہٹن دی ضرورت نہیں. جے میں پیچھے ہٹاں بھی صحیح تے الٹا تو میرے اوتے کیس کر دے سے.
تو آخ سے میرے تے اعتبار کوئی نہ یا جو پیچھا بھاج پیا سوٹا گھن کے ہون ساری بدھی چھٹی تیرے ہاتھ چے انت صاحبی فی سفری بلکہ سامان تا سامان رہ گیا سفر دی حالت وچ میں غلام دا بھی دھیان کر تے میرے اس مکان دا بھی دھیان کر مسلمان قوم دا زیور اصل ہے اللہ دی کتاب تے کہ کرنا یقین کرنا اللہ دی کتاب جڑا مسئلہ بیان کر دیتا ہے سارے جہان دے ساری کائنات دے گگیاں چولے آلے تے کانے چ مسواگا ٹنگی ودے ہوندے تے کھلے جیڑا محراب ہی ہوندا نے متھے چ سارے ننگ دھدائی کٹھے ہو ونجن تے ملا تے شیخ حدیث تے پیر تے پادری تے پوپ تے روحان تے آبار تے او گل کرن ایسی جڑی تو آتھا ہے جو قرآن چ انج ہے تے او آکھن انج ہے باوے قرآن پڑھن تے حدیث پڑھن جڑی گل تینو قرآن پاک چ مل گئی ہے ساری دی ساری کائنات دا تختہ پٹی ونجے تے ہو سکدا ہے مگر تیرا یقین قرآن تو نہیں پٹی ہونا چاہیے یہ پہلا تحفہ ہے جڑا اللہ دیتا ہے مسلمان قوم نو تے یہ پہلا تحفہ ہی مسلمان تباہ کیتا ہے وہ بڑا ویکھ لائے تینو 20 آیاتاں پڑھ کے جو بندہ سناوے چاہ تینو پکوا چھوڑے تے رٹوا چھوڑے جو موئے ہوئے سن دے بولو 20 آیاتاں ہمیں گن کے تینو پڑھا کے سنائی وین تے قسمہ چاہ کے سنائی میں تے دسیوے کہ قرآن آتا ہے کوئی نہیں سندا کچھ نہیں سندا تے ککھی نہیں سندا تے پڑھیوے قرآن 4 قدم دور ونجے تینو کوئی چٹی داڑھی اللہ لب پوے تے مولوی ہوئے تے کھرکیار لڈیا ودوے کتابہ نال ہے تینو چاہو فرض کرو آدھا ہے کہ یار فلانی روایت چے فلانے اکابر آدھن فلانے بزرگ آدھن اے میں سر تے قرآن چاہتی کھڑا جو مردے ہور نہیں تا کچھ نہ کچھ صلاۃ و سلام سن دین ایمان نال دسو تو انو شک پائے ویندہ کہ نہیں پائے ویندہ بولو سچی دسو چاہ بابا کوئی صحیح تو ہے ہوتے جو ہو انجھے طرح شک پائے ویندہ کہ نہیں وہ پڑھیا پڑھایا قرآن ہی گیا محمد دی زبان ہی گئی تیرا ایمان ہی گیا ہومنا انج چاہیدہ ہے کہ یا اللہ تو جو کچھ آکھیا ہے کتاب اللہ چ تو سچ آکھیا ہے اور سارا جہان کوڑا ہے مثال سن قرآن پاک دے مسئلے دے ہوندیاں اللہ دی اتاری ہوئی تورات پڑھن دی اجازت قائل ہے کیسا ہے چھڑا پڑھن دی اجازت کائی نہیں کیوں متا شک پائے ونجے پڑھن والے نو جو اے دے وچ تے مسئلہ ہو رہے قرآن چ ہو رہائی تے اللہ دی اے وی کتاب ہے لہذا اس نو ہی مننا چاہیدا تے اس نو بھی اللہ نے اجازت ہی نہیں دتی جو قرآن دے ہوندیاں کئی دوئی کتاب تو پڑھ جا ہاں قرآن تو پڑھیا ہے تے تینو گل سمجھ نہیں آندی او دی تشریح تو کرنی ہے تو وقت محمد پاک دی زبان تے اعتبار کرتا ہی کہیں دوے پیغمبر دی گل در وجڑا ہی نہیں حضرت عمر نو لب پیا تورات دا ورکا تے جو لتھا تے وقت سائیں چونگیاں چاہیوں سے ہاتھ تیری بھلے بات اے او کتاب جڑی موسیٰ علیہ السلام پیغمبر تے نازل تھی آئی بلے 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 انجے دھروکڑی ماری اس تے بھج وگیا ہے تے نالے اپنے آپ چاہتا ہے ہاں آج وقت اللہ دا رسول میری کانٹ تے تھاپڑے مرے سی واہ عمر تو کمال کر دیتا ہے اے کتاب جڑی میں ڈٹھی کائی نہیں پڑھی کائی نہیں سنی کائی نہیں تیرے ہتھے لگی کی دوئے اللہ دا رسول خوش ہو سی جو میرے موسیٰ بھرا دی تورات لائے کے آیا کھلائے تے وقت کمال اے ہے جو شاب سائیں ٹھائی سن انجے لگایا
لگایا ہے محفل لگی ہوئی ہے کچہری پھبی پئی ہے محمد الرسول اللہ دی آ کے نہ آؤ ڈٹھس تے نہ تاؤ تے انجی تیڈ دے کے تے کھلو گیا ورکا پڑھن تورات دا ورکا سائیں پڑھدا پیا تے فر کر کے پڑھدا ہی ویندا ہے تے انج کر کے سلاست نال پڑھدا ہے چ وچوں آڑ نہ ونجا رسول پاک نو چس چنگی آوے تا جو ابو بکر صدیق ماری تھپ تھائیاں تے فرمایا ساقلت کا امو کا یا عمر او تینو ماں گلیاں چ ودی روے عمر اما ترى الى وجه رسول اللہ یتغیر او تو دے دھیان وچ لگا کھلا ہے پڑھن تے زور دتی وئی نہ تے محمد پاک دے رمان چہرے در ویدھا نہیں جو کیویں غصے تو رنگ تبدیل ویندا ہوندا ہے تے جو حضرت عمر ویکھیا نبی پاک دیر تے غصے نال چہرہ مبارک ہائی سرخ ہویا کھلا انجے کمبن کھلو گیا ورکے تورات دے ڈھائے پے تے ڈھٹا گوڑے دے بھار وان کے اٹھائی بات کے بیٹھا کے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ورسولا وبقرآن کتابا واماما رضیت باللہ ربا یار ساڑی توبہ تورات کو لو توبہ کتاب کو لو توبہ ساکو ایک اللہ پاک مشکل کشا کافی ہے ساکو ایک محمد امام کافی ہے ساکو ہکو دین اسلام کافی ہے تے ساکو ہکو قرآن پیشوا تے رہنما کافی ہے اور کسے چیز دی ضرورت کائی نہیں یا گلہ کریندہ رہا ہے ادو چہرہ محمد الرسول اللہ دو تکیندہ رہ گیا ہے حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر دا چہرہ اپنی اصلی شکل حیات قضائی تے آ گیا ہے جلے خوش ہو گئے محمد الرسول اللہ انہیں بیٹھا ہے سینے تے ہتھ رکھ کے گوڑے دے بار ٹھائے کے اللہ دے پاک پیغمبر جڑا ڈٹھا ہے جو تا ہن بالکل عاجز آ گیا ہے خوش ہو گئے نبی کریم تے جدوں اللہ دے پاک پیغمبر دے وجود تے خوشی آویا کندھار دے انار دے جوس طرح وجود دے اتے رمان پائے ویندے ہیں نبی علیہ السلام خوش ہو گئے حضرت عمر اٹھی کھلا اللہ دے رسول پاک فرمایا ہون چنگا کیتا ہی جڑا کچھ آدھا رہا ہے مگر اگلی گل سن لائے لو بدا لکم موسیٰ تو تاکہ تورات پڑھنی شروع کر دیتی ہے میرے کولوں پوچھے بغیر پڑھی ہے قرآن پاک دے ہوندیاں تائیں آکے تورات پڑھی چلو کیتی غلطی آئی آتا معافی مانگ گی ہون میں ناراض تا کوئی نہیں پر اگا واسطے مسئلہ سمجھ گھن لو بدا لکم موسیٰ واتبعتم وتركتموني لزللتم عن الهدى سن عمر تورات رہ گئی تورات والا جے کر اتھائیں اچانک اج آ ویندا کون آئی موسیٰ علیہ السلام اچھا چیت جے آ ونیا
تے تساں سارے دے سارے اڑا ہی متوجہ تھی ونجو میری طرفوں جڑی تواڈی توجہ آئی ہٹ ویندی تے وترکتمونی میری طرفوں توجہ ہٹا کھندے ہوئے ادا ہی توجہ تواڈی لگ ویندی مینوں اللہ پاک دی ذات دی قسم لزللتم عن الہدی قیامت توڑی کدے ہدایت دی پٹڑی تے نہ والا سگو نعرہ تکبیر اللہ اکبر یہ تورات والے دا مقام ہے وقت اگو فرمایا اولو کان موسیٰ حیا ما وسعہ الا اتباعی خدا پاک دی ذات دی میں محمد نو قسم جے موسیٰ علیہ السلام اج جیندہ ہوندا دنیا تے جے جیندہ بولو اللہ دے رسول تے کہ موسیٰ دی گل کریندا ہے تساں سارے نو جیوائی کھلے ہو چھڑے جیوائی نہیں کھلے بلکہ آدھن ہیٹھوں وہ بجھی پہ آ جو میری قبر تے لنڈی چڑی آئی کھلی ہے یا کانا کہاں آیا بیٹھا آدھن کے نہیں آدھن حالانکہ شودیاں بڑھڑیاں نو مسئلہ سمجھ آ گیا ہے ملا حرامی نو آج توڑی مسئلہ نہیں سمجھ آیا یہ بڑھڑ جڑنے تندور تے وانج بہے چھوری چھکٹ کے بیٹھیاں دیاں وہ پوچھ دیاں اما پھتے کیویں پہ گزر دیئے وقت چنگا پاس تھیندا پیا ہے نوہاں دیاں خدمت کریں دیاں نہیں جے کئی قرار تھیوے تا پوتر تیرے جڑھن تا وقت تیری خدمت کریں دن او اگو آتی ہے میری تھی ساڑی موئے سن دیں آتی ہے کہ نہیں آتی بولو کوڑے شاہ جہانی آتی ہے کہ نہیں آتی ساڑی موئے سن دیں یعنی بڑھڑ نہیں پتہ لگ گیا جو موئے ہوئے سن دے تے اس کھر کے نو آج توڑی نہیں یہ پتہ لگا جو مردے سڑ دین کے نہیں ران دے ایک کے بارے تو ساں توجہ ہے لو کان موسیٰ حیا ما وسعہ الا اتباعی او میرے ساتھیوں میں کو اللہ ان ڈٹھے دی قسم جے میرا موسیٰ پھرا آج دنیا تے جیندہ ہوندا تا میں تو وکھرا ہو کے کدائی رہن دی جگہوں کو نہ جھلین دی زمین دے کئے حصے وچ بھی او نہیں رہ سکدا میرے کولوں وقت تھی کہ ول او تاں رویا جویں میرے پیچھے بلال ودائے انہی طرح موسیٰ نو بھی میرے پیچھے ٹرنا پویا تے تو انہا گزرے ہویا دے گزرن دے بعد ہی توراتا چاہ کے میں نو کھلا دکھائی نہ ہے کیوں روکے آئے تورات ہی تک انہوں آئی بولو اللہ نازل کیتی آئی نا مگر جلے قرآن پاک آیا ہے تو اللہ پاک نے قانون بنا دیتا قرآن ہی پڑھیندہ پہ ہوئے اڈوں تورات ہی پڑھیندی پہ ہوئے آخر بندے نو متوچ وٹ لگ ونجے تے مور اے وٹ لگے اگاں جو اے بھی اسمان توتری ہوئی ہے اے بھی اسمان توتری ہوئی ہے جیڑی دی من لوائے کوئی حرج نہیں اس واسطے اللہ مٹو تورات پڑھن دی اجازت ہی نہیں دیتی کہ نہ رہے بانس نہ بجے بانسری نہ قرآن تو سوا دوئی کتاب پڑھی وے تے نہ بندے دے دل شک پوے یقین کامل ہوئے تا صرف کہیں دھوتے
اللہ دے اس قرآن پاک تے اللہ دی کتاب تے، کیونکہ اللہ دی کتاب دے وچ اللہ دی ذات بھی ہے، اللہ دی بات بھی ہے۔ ہن قرآن پاک کیا تھا؟ اللہ دے پاک رسول نو خطرہ پائے گیا کہ مارکا میں کو قتل کریں دے، کہ کریں دے؟ قتل کریں دے۔ اللہ پاک فرمایا قتل کریں دے تینوں دسیا ہے نہ کہیں جی یا اللہ پاکا ہون میں اصل گل ہے جے میں کوئی قتل چ کریں تا تیری عبادت کرنا اللہ تا کوئی نہ رہے۔ بولو بندہ جو مر ونجے، بندہ موت دی راہ کی ہے، قتل تھی ونجے تا ول قتل تھی ون دے بعد تا جان ہی گئی تے تیری عبادت ہو رہی ہے ساری کائنات دے وچ تے اساں او دا بیج بو رہے ہیں تے دنیا کو ڈسیندے پئے ہیں۔ جے مینوں او قتل کر دیویں تے نبوت تے داغ لگ گیا، عبادت اونج ختم ہو گئی کرنی تے شان دی حد تک تے عزت دی حد تک ہی ہو گئی۔ اللہ پاک فرمایا تین کہیں آخیا تیرو قتل کرے دے؟ آخے جی یہ لوگ سارے حال مچائی ودن تے بھوک واہ شروع ہے، وہیں کو ختم کرو تے ختم کرو۔ اللہ فرمایا ہمیشہ عرفی تو بیندیش سے غوغائے رکیباں آواز سگاں کم نکند رزق گدارا۔ جڑے اللہ دے دروازے دے سوالی ہوندن او کتیاں دیاں بھوکاں تو چل کے کدائیں اللہ کو پننا چھوڑ نہیں دیندے۔ تینوں یقین ہونا چاہیدا ہے اپنے اللہ دی ذات تے بھی تے اپنی اللہ دی کتاب تے بھی۔ جے اونج نہیں ذہن چاہتا تا تینوں میں نسخہ دساں پر وہ نسخہ ہو سی قرآن وچ تاکہ تیری امت نو پتہ لگے جڑا اللہ دی کتاب تے یقین چ رکھے اللہ پاک اس نو ہور کہیں کتاب در جاون دی اجازت نہیں دیندا۔ چل دیاں وت اے بار مصیبت آ پئی۔ اللہ کریم نے جڑے ویکھیا بے میرے پیغمبر دے دل چ واقع فکر پائے گیا ہے تو اللہ پاک انج نہیں آکھیا جو فلانا وظیفہ پڑھیا کر مڑ تیرے نیڑے کوئی نہ آسی، فلانے بیٹھ کے وقت چ فلانی آیت دا تویز چ بنا تے او 5 خبیہ بنا، 9 خبکیہ بنا، لکیراں اللہ بنا، گوچیاں اللہ بنا تے تیرے نیڑے کوئی نہ آسی نہ۔ اللہ پاک فرمایا اساں تینوں نسخہ دسے نے آئے بالکل ایک او نسخہ تو ادا کیتی رکھ جے تیرے وال نو ہی خیس آون دیواں تے جو مرضی آوی آکے سوال ہی نہیں پیدا۔ تا اللہ فرمایا کلا لا تطعہ کلا لا تطعہ، اے جڑا تیرا گمان ہے جو مارکا میں کو قتل کریں دن، اے گمان اپنے دل مقدس وچوں خیال مبارک وچوں کٹ دے۔ کلا ہرگز نہیں قتل دیاں دھمکیاں ہی ملن تاویں دھمکیاں دیون والے دی گل مننی نہیں تے میری گل چھوڑنی نہیں۔ دھمکیاں دیاں تو تے ہو میری گل نو چھوڑنا نہیں تے انہاں دی گل نال منہ جوڑنا نہیں۔ سارے مخالف تھی ونجن پکا تھی ایو جے ہمیشہ ٹراندے رہندن اسا سارے نو جاننے ہیں۔ 2 انگلاں تو تلے ریت ہوندی ہے، سارے دے سارے کمینے ہوندے نہیں کٹھے ہوئے تے پوپ بنے ہوئے تے لوگاں تے روب ہوندا جو کوئی شیخ الحدیث پہ آندا ہے تے وڈا مناظر پہ آندا ہے، بالکل کھر کے سمجھ انہاں نو تے بھوں دے بھرے ہوئے نہیں، بالکل ایک خالی اندر کلا لا تطعہ، بالکل انہاں دے آنکھیں نہ پیا لگے
میرا آقا منے اللہ کے تیرا مننا اکھے میرا آقا ہے من وسجد وقترب میں تینوں اے طریقہ پہ دسے نا او میرا بہو سونا محمد پاک اوئی ہوئے کہ تو جڑے ویلے قتل دیاں دھمکیاں دیویں آ تو میرے کول آ کے کھڑ ون میں ول بوتھی دیکھاں کیڑا بے مرشد آ کے تیرا وال ڈنگا کریندا ہے اللہ پاکا تو کتھے رہندا ہے جو میں تیرے نیڑے آ ونجاں تو آپ آکھیا ہے بل ہوا اقرب بل نحنو اقرب اللہ پاکا تو آکھیا میں اتنا شورک بندے دے نیڑے نہیں جتنا میں بندے دے نیڑے ہونا اللہ فرماتا میں تا نیڑے ہاں پہلے ہن تو بھی میرے نیڑے آ ایک کتھ نال تاڑی نہیں وجدی ہو میرا پاک محمد رسول اللہ دوہیں ہاتھ جڑے ویلے رل ویسن تاڑی دی چس پیا سی اس لے میں تا پہلے بھی تیرے نال قریباں نحنو اقرب الیہ منکم ولکن لا تبصرون میں تا تہاڈی شارگ تو زیادہ نیڑے ہاں اے وکھری گل ہے جو تساں میں کو دیکھ نہیں وے سکدے ہن تہاڈا نمبر ہے جے کوئی قتل دا خطرہ پائے ونجی میرا پاک رسول تو میرے نیڑے آ ون آ میرے نیڑے کھڑ ون میں اگے نیڑے آ تو ہن میرے نیڑے آون دی تکلیف چکر ول جڑے ڈوہے تاڑیاں رل ویسن میری قدرت دا ہاتھ وی رل ویسی تیری عاجزی دا ہاتھ وی رل ویسی وت تیری عاجزی والے ہاتھ تے تھپکیاں مارن دا مزہ ہی تاں آونا ہے جے تو میرے نال جڑ کے نیڑے آون دی کوشش کر اچھا اللہ سائیں کیویں نیڑے آواں تو کہیں کہ مکان چ رہنا ہے کہ ہوٹل چ کہ ریسٹورنٹ چ کہیں ہے کہیں وائٹ ہاؤس چ تو جڑے ہار جاتے ہیں تے اساں تیرے نیڑے کیویں آواں ہیں نیڑے تے انہاں در ونجیندا جڑا کہ دور ہوے تو جدا ہے نیڑے تیرے نیڑے میں کیویں آواں اللہ کریم فرماندے نے میں نیڑے آں علم نال تو نیڑے تھیونا عمل نال تو میں اللہ کریم دی کتاب تے عمل کر میرا پیغمبر تے عمل تاں ہوندا جے یقین محکم ہوئے تے تاں عمل پہ ہم ہوندا ہے میں علم نال تیرے نیڑے ہاں تو عمل نال میرے نیڑے ہو کیویں اللہ پاک اللہ فرماندا وسجد وقترب سجدے چ تو کمی نہ آون دے انجے سمجھ میں اللہ دی جھولی دے اندر آ پیا سجدے تو وکھا عمل اپنا سجدے تو دے سجدہ ہے نماز چ کمی بولو نماز چ کمی تے تساں نیڑے نہیں ویندے تے گل ہے یہ تو بار بار دو تر باری بانگ چ سنے تا دن یار اے جڑا ہے نا اذان دے نال مولوی اس حرامی نو کڈھنا پوندا ہے کیوں جیڑے لے اکھے حکے نو یا سگرٹ نو سوٹا مرے نہ حیا اللہ صلاح دے پھکار چاڑے کھلا ہوندا ہے ویلا ہون ہی نہیں دیندا تے کئی ٹور دے ویندے نہ سوٹا مرے دے لگے ویندے او پیچھے کوئی سڈ کے آکھے نا یار او تے بانگ پے نہیں آ جڑے بھوکن دے اس ہن ایمان نال دسو اے بندے دا پوتر ہے تھائی اینو کون تھا جو انسان دا بچہ ہے اللہ پاک تا قانون دس دیتا ہے کہ میرے نیڑے ہون دا ذریعہ سجدہ ہے اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ اللہ فرماتا جے لے بندہ کریندا سجدے چاہ ڈھاندا ہے نا تا اقرب اس لیے میں فرشتہ نہ ہٹ جو پیچھا ہن اینو منگن دیو تے میں جھولیاں بھر بھر کے دیندا رہسا
منگنا ایدھا کام ہے تے جھولیاں بھر کے دیونا میرا کام ہے. اللہ کئی نسخے جڑے اللہ پاک دسن. ہن ایک آدمی دے دل دے اندر اگر ہوئے اللہ دی کتاب دوتے یقین تو انہوں پتہ لگ وئی سی کہ قتل دیاں دھمکیاں اگر مسلمان نو کوئی دیندا ہے تے ہے بھی مسلمان. اللہ دی کتاب تے یقین ہوئے اس تو عمل کرن تے زور دے سی، شرک کرن دے اے نہیں جو توید لکھاوڑ بھج پوسی تے وظیفے پڑھن بھج پوسی تے پیر اور انو آکسی میرے سیر تے ہاتھ چا پھیرو یا میرے منہ وچ تھوک چا سٹو یا پیر پوترے نو آکھا ہے ڈولی چ موترو تھوڑے جے دو اترا میں قطرے پیواں جو تھوڑے شفا نصیب ہو ونجے. نا مسلمان نو اللہ دی کتاب تے یقین ہو سی. اللہ دی کتاب جی دی اس نو پھرے سی ادائیں ٹھاسی. اللہ فرماندا ہے میری کتاب دے سامنے میت طرح ہو ونج جویں میت نو نواون والا سجے پھیرے کھبے پھیرے او دے جو چوں چاں کائی نہیں. تو بھی میری کتاب دے چوں چاں نہ کر. انشاءاللہ من کان للہ کان اللہ لہو. جے تو سالم میرا ہو گیا تو میں اللہ سالم تیرا ہو گیا. کئی سمجھ آتی پائی نہیں؟ لے بھائی جادو شروع ہو گئے اللہ دے پاک رسول تے. کہ شروع تھی گئے جادو یہودی ہوئے ایک تے او دی چھوریوں میں دو تے ہوئے چھتیاں لتریاں سیرے دیاں. لبید بن عاصم دا نام. اس چھوری نو آکھیا بچڑیاں میں باقی بھویں تساں بھیڑ کریں دیاں ہو یا چنگ کریں دیاں ہو میں ساریاں گلاں چھوڑ کے تواڈو تے مینوں جے راجی باجی کرنا ہی نہیں نا تا اسے محمد تے رل تے جادو انج کرائے جو محمد نو ڈاں چھوڑا صلی اللہ علیہ وسلم. تساں صحیح ڈرنے ہیں نا جادو کو لوں ہے جڑے توید دیوان والے ہوندے تے بیٹھے ہوندے ہاتھ ویتے جنہاں دا 7 ضلع چ پیو ہی کوئی نہیں ہوندا. وہ کیا آتے ہیں تیرے ہاتھ دوتے موڑے جڑی ہے نا 2 لکیراں لگیاں کھلیاں تو دوویں شادیاں کرنیاں. یہ شودا یگوت ہاتھ جوڑی پہ ہوندا ہے بھائی جتنا کچھ منگے اتنا دیواں ہے تاکہ سارو کچھ ملے تو صحیح. یار لکیراں جڑیاں وج گئیاں ہیں تے انہاں لکیراں دا خیال کریا ہے کتنیاں وکھائیں نا جی 2 ہیں لکیراں تو تیریاں 2 شادیاں ہو سن. اس واسطے سید پیسے دیونے شروع کیتے شروع کریندا آیا جڑے لے اے شودا بھکھا ہویا اس لئے اس آکھیا گل ہے جی مت شادی تو میری نہیں ہوئی. یہ آتا جی بور کے وجہ ہے بات جانے تو غلط کام کیتا اسی تو اونج توید استعمال نہیں کیتا جی میں تو کرنا ہاں. بہرحال وقت اس انجی طرح شروع کیتا چنگا 15-20 ہزار روپیہ ہور دے. اخیری وقتاں جے کریندا جے ویدا ہاں یار لکیراں تیرے ہاتھ دیاں مٹیاں کھلیاں شک نہیں او اگے ہن تے صحیح قسمت وچ تے مڑ ہن توید گنن والا اے نہیں آتا جناب 30,000 روپے میں دے چکا جے ادو مٹ گئی ان تے اپنی چھوڑ تے میں دے چا. اے پیسے گیڑی گل دے پیچھے سوور دے پوترا لے نہیں میرے کو تھوڑے ایک ساک مینوں دے تے صحیح لولا لنگنا جیڑا کچھ ہی ہے. تو جو میری کھری کھوٹی قسمت دا حافظ تے مالک بنیا بیٹھا ہے یہ سارے رپھڑ تہین جو اللہ دی کتاب اللہ دی ذات تے یقین کو نہیں رہا مخلوق. انہاں ہونا آکھیا ہے بھائی کرو جادو اے دوتے تے انہوں مارو تے اے کرو تے اے کرو تے او کرو. اللہ کریم فرماندے میرے پیغمبر میں تینوں ایک تویز دسیندا وہ تعویذ کیتا کر نہ کئی تینوں نظر بد لگ سی نہ کہیں جادو دا اثر ہو سی نہ کوئی ٹونا ٹپلا تیرے نیڑے لگ سی نہ کوئی جن بھوت پری تیرے اتے اثر کرے سی حتیٰ کہ چاہے انسانہ وچوں کوئی شیطانی کرے جنات وچوں کرے کہیں شیطان دی شیطانی دا اثر نہ تھی سی ایک اوہ تعویذ تو کیتی رکھے
تو کوئی شوق ہے نہیں توحید دا؟ کیوں اللہ اپنے نبی نو دسیندا تساں دیو نہ کافر ہو مسلمان ہو؟ آکھو نا ضرورت ہے نا۔ اللہ پاک فرماندے ہیں کل کل جل جل میرا پھول کل آکھ اپنی زبان نال میں تے کو تویز سکھاؤں پر کے کرنا ہے کل آکھو کل انج نہ کل آکھ اپنی زبان نال رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اے ربا میں تیری ذات دا تعویذ کیتا ہی تیری عام شاما تیری پناہ وچ آندا کوئی شیطان میرے نیڑے نہ آون دیویں نہ میکوں شیطان کہیں دے نیڑے ونجن دے۔ شدے لوگ پٹیں دے ودے ہوندے مسلمان جی بالڑی نو جن تھی گئے ہن کے کرائیں مردی ہے چاہ چاہ کے سٹیں دے نسنو کدے اروڑی تے ونج پوندی ہے تے کدے ڈوڑ دہاڑے غائب رہ ویندی ہے۔ گویڑ کرن والا ہوندا کوئی نہیں جو ڈوڑ دہاڑے جن جو کڈے کھن ویندے ہے کوئی بھوتڑا تے نہ جنہ دے پہ لگدا ہے۔ تے بھلا ایمان نال دسو مسلمان کوئی ایڈی کمزور شاہ ہے؟ مسلمان تا اتنا اچا مقام رکھدا ہے کہ جن دی طاقت ہی نہیں کہ مسلمان دی آنکھ چکھ ملائے جا۔ تو کوئی رشتہ ہی کوئی نہیں انسانہ دا تے جنہ دا، بھلا جنہ کو بھین پر نہ کے دیتی ہوئی جو سارے مسلمانہ دے گھر آونا ہے دکھ کے بندا جن دا۔ یہ صرف وبال جو ہے شیطان اس وقت قبضہ کیتا ہے جو مسلمان کو اللہ دی کتاب تے یقین نہیں رہا۔ جے اینج ہو ویندا بھلا جن چمبڑ ویندے تے ٹونے جادو چمبڑ ویندے تے شیطان بھوتنے چمبڑ ویندے، ایمان نال دسو سانو کوئی ٹرن دیندا ہا دنیا تے؟ میرے جہان بھاندا بندہ تو ہن تھوڑی نہ چاہ پھٹے ہویا تختہ ہی دا الٹا اسا چاہی وینے آ تختہ تے اے سانو کچھ نہیں آ میں دھاں اللہ کرے اسا سارے مسلمان انج تھی وجہ۔ اللہ جاندا ہی نے مسلمان ایکو وقت ہا مسلمان دے متھے سے دتے اکھ وچ اکھ رکھن دی طاقت جن نو کوئی نہیں۔ جدڑ دا اے آپ واں واں تے گدڑ طرح ہنگاون لگا ہے تے جنگلاں دے وچ انھا کتا واہ نو بھوکے سڈن لگا ہے غیراں نو جنہ ویکھیا مارو اساں تو اون چھتے ودے آئے تے سانو ودے سورے تے پکڑے تے تا قابو ہو گئے۔ نہیں تو مسلمان دا کو مقام تھوڑا ہے۔ اللہ سب تو پہلی بات جڑی مسلمان دا زیور تے گہنا ہے او ہے آکھو اللہ دی کتاب تے یقین۔ دوسرے نمبر تے جڑے اللہ دی کتاب تے یقین رکھدا ہے تو بن ویندا لا الہ وقت جدہ حضرت رسول کریم دی بات تے یقین رکھدا ہے مکمل ہوندا ہے محمد الرسول اللہ۔ جب تک یہ چیزاں مسلمان قوم دے اندر سب تو پہلے ہے کہ او دے ایمان دی گٹھ چل دیئے تا اس یقین تو اتنا یقین ہوئے کہ سارا جہان او دے خلاف مسئلے بیان پہ کریندا ہے، مگر اللہ دے منن والا بندہ او سمجھدا ہے کہ اللہ دی کتاب وچ شک دی گنجائش کائی نہیں، مسئلہ کتاب اللہ دا سچ ہے اور ہر کوئی جھوٹ ہے۔ اللہ پاک تو کو ساکوں ہدایت دا رستہ ہمیں